نہیں حلیمہ پریشان نہ ہوویں، اللہ نے مینوں بڑا نوازیا ہے، میں تیری پوری خدمت کراں گی، تینوں خوش کراں گی، میرے پتر نو لے کے جانا۔ تے سیدہ آمنہ علیہ سیدہ حلیمہ علیہ کی رحمہ جڑیاں نے، اللہ اکبر رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر علیہ السلام نو گودی چکیا، حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا تے محبت پہ گئی دل دے اندر، تے انج کر کے سیدہ آمنہ نو بیٹا پکڑایا۔ ہن ایتھے ایک دو گلاں سمجھن والیاں، اوئے میرا رب کائنات دا مالک و خالق، اللہ اکبر، کتنا غیرتاں والا میرا رب ہے۔ اللہ تعالیٰ نے میرے لوگ دیاں دینا اونا دائیاں نبی پاک نو چھڑ دیتا، پسند نہیں کیتا، میں آنا دائیاں نہیں چھڑیا، اللہ تعالیٰ نے نا دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا، جیڑیاں دل چ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگ دیاں، اے دائی لالچ نہیں لے کے آئی، اللہ اکبر، اللہ نے ہو دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی، جدے دل چ دنیا دا تمام تے لالچ او دائی پسند کیتی، جدے دل چ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے۔ دوجی گل سنیا جے، انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا تے ٹر پیاں، تے سیدہ آمنہ فرماندیاں نے حلیمہ کی گل ہے تو بھی چھڈی جانی ہے میرے پتر نو؟ فرماندی الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وقال تعالى وما أرسلناك إلا رحمة للعالمين، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کریم سادیانا سانو انکار، اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، اما لال ویکھنا، کریم سادیانا سانو انکار، اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، سونے آئے ایدے کولوں چن شرماندا اے، شمس وی ایدے اگے نظراں جھکاندا اے، سونے آئے ایدے کولوں چن شرماندا اے، شمس وی دے اگے نظراں جھکاندا اے، نظراں جھکاندا اے، اے ہو ضد ساڈی اے ہو تکرار، اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، کریں سادیانا سانو انکار، اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، آکھنا اے تینوں اساں آکھنا نہیں غور نو،
اینو آنکھ چلے اساں ویکھنا ہے ٹورنو ویکھنا ہے ٹورنو آکھنا ہے تینو اساں آکھنا نہیں غورنو اینو آنکھ ٹرے اساں ویکھنا ہے ٹورنو ویکھنا ہے ٹورنو ساڑے سامیں کر ایدے رخسار اساں تیرا لال ویکھنے نی اماں لال ویکھنے کدی کمیں چانے نو کدی دلدار تو پیار نال کدی کمیں اینو من ٹھار تو اینو من ٹھار تو ساڑے سامیں ذرا ساتھ اینو مار اساں تیرا لال ویکھنے نی اماں لال ویکھنے کری سادیانا سانو انکار اساں تیرا لال ویکھنے نی اماں لال ویکھنے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تاڑی مسجد دے امام و خطیب بالخصوص محترم بھائی عمر فاروق صاحب محترم بھائی محمد عثمان رحمانی صاحب دیگر انہوں نے رفقا اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے میرے ذمہ پائیاں نے موضوع ڈال دیتا بے موسمہ گیا جیدہ کوئی موسم نہیں بہرحال میں انہوں نے ریکویسٹ کی تھی میری ذرا طبیعت اصلاحی گفتگو ہونی چاہیے انہوں نے زیادہ بھی تسی بچپنے رسول صلی اللہ علیہ وسلم بیان کرنا چلو بہرحال میں کوشش کروں گا اس سے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کروں اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مجسمہ برکات بنایا آپ دا بچپن بھی بابرکت سی جوانی بھی بابرکت سی بڑھاپا بھی بابرکت سی اللہ تعالیٰ نے آپ نو اس قدر خیرہ اور رحمتہ نال نوازیا ہے کہ جتھے محبوب دا پیر ہویا ہے پھر اتھے خیر ہی ہوئی جس طرح آپ دی جوانی سونی ہے آپ دا بڑھاپا بڑا پیارا ہے اس سے طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بچپن بھی بڑا خوبصورت اور بڑا پیارا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چونکہ رحمت للعالمین بن کے آئے میں آپ دے بچپن دی چند برکات تواڈے سامنے عرض کراں گا کہ اللہ تعالیٰ نے آپ نو بچپن چی اینا برکت اور رحمت والا بنایا جہانا واسطے رحمت بن کے آئے آؤ ذرا تسی اللہ دے قرآن تے غور کرو توجہ کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماتے نے الم یجدک یتیما فآوا مولا کریم فرماتے نے سونیا اساں تنو یتیم پایا پھر اسی تنو جگہ عطا کیتی لوگاں دے دلان اندر تہاڈا ادب پیدا کیتا تہاڈی محبت پیدا کیتی تہاڈا احترام پیدا کیتا تہاڈی قدر بنا چھڈی
اسی تنو یتیم پایا پھر اسی تنو شانہ نل نوازیا مقام و مرتبے نل نوازیا ورفعنا لکا ذکرک اسی تواڈے ذکر نو بلند کر دیتا اسی تنو عظمت تے شان نل نوازے آئے توجہ کرے اجے غور کرے اجے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے آقا کریم نو اللہ تعالی نے دنیا تے گلایا مومنین تے بڑا بڑا احسان کیتا فرمایا تحقیق اسی اہل امام تے بڑا بڑا احسان کیتا ہے جو انہاں دے وچوں انہاں دے اندر اپنا رسول گلایا آخری پیغمبر گلایا ہے تاکہ انہاں دا تزکیہ کرے انہاں نو اللہ دیاں نشانیاں بیان کرے معلم بن کے آیا لوگاں دی اصلاح کرنے واسطے آیا توجہ کرے اجے غور کرے اجے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ربیع الاول دا مہینہ ربیع الاول دا مہینہ بعض علماء دا اس مہینے تے بھی اختلاف ہے تے زیادہ تر علماء دا تاریخ اندر اختلاف ہے تے جمہور علماء سیرت نگار جڑے گزرے نے انہاں لکھیا نبی پاک علیہ السلام دی ولادت بسعادت 9 ربیع الاول نو ہوئی سی سوموار دا دن حدیث پاک اندر واضح وے کیونکہ میرے پیغمبر جمعرات تے سوموار والے دن دا روزہ رکھیا کرتے سن پوچھیا گیا سونے ہو جمعرات دا بھی روزہ رکھ دے جے سوموار دا بھی روزہ رکھ دے جے تے صحابہ نے سوال کیتا میرے پیغمبر نے دسیا فرمایا جمعرات دا روزہ تاں رکھنا وا کہ جمعرات والے دن لوگاں دے اعمال اللہ دی بارگاہ چ پیش کیتے جاندے نے تے میں چاہنا وا میرے عمل اللہ دی بارگاہ دے اندر جاون تے میرے اعمال دے اندر روزہ شامل ہوے تے سوموار دا روزہ تاں رکھنا وا اس دن میں پیدا ہویا سی اس دن میں دنیا تے آیا سی اللہ اکبر مبارک مسجد دے اندر آن والیو مانا والا دے رہن والے مسلمان بھائیو پتہ کی لگیا میرے پیغمبر دام دادے اللہ اکبر شکر کیے جس دن میرے نبی دی ولادت ہوئی اللہ دے نبی نے اس دن روزہ رکھ کے اپنے مالک دا شکریہ ادا کیتا ہے لہذا کی پتہ لگیا بندے نو خوشی لب جائے نا تے بندے نو اللہ دا شکر ادا کرنا چاہیے تے شکر دا انداز بھی نبی پاک نے دس دیتا روزہ رکھ کے شکر ادا کیتا ہے بجائے کہ بندہ شکر دے موقع تے اللہ دا شکر کرن دی بجائے خوشی دے موقع تے بندہ ٹول کڈ لوے بندہ جناب موسیقی دے پروگرام بنان لگ جائے بندہ شراباں دے پروگرام بنان لگ جائے نہیں میرے پیغمبر دا انداز کیے اللہ دے نبی نے اس دن روزہ رکھیا ہے فرمایا اس دن میں دنیا تے آیا ہاں اللہ تعالی مینوں شاناں نال نوازیا ہے تے میں اس دن دا روزہ تا رکھنا وا یعنی حدیث مبارکہ دے اندر دن دا تعین موجود ہے تاریخ دا تعین موجود کوئی نہیں کسی نے 2 ربیع الاول لکھیا کسی نے 12 ربیع الاول لکھیا کسی نے 8 ربیع الاول لکھیا تے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی نے 10 محرم الحرام نبی پاک دی ولادت دا دن لکھیا الغرض مختصر میرے نبی تشریف لے کر کے آئے تے آپ دا آنا بڑا بابرکت ہے سیدہ آمنہ میرے پیغمبر دی والدہ محترمہ فرماندیاں نے الرحیق المختوم دے اندر لکھے ہے
رحمت للعالمین دے اندر لکھے آئے سیدہ آمنہ فرماندیاں نے جدو نبی پاک علیہ السلام میرے رحم دے اندر آئے نا اللہ اکبر مینوں انجدا خواب آیا کہ اللہ تعالی نے میرے پیٹ وچ ایک نور نکلے آئے کہ او دے نال اللہ نے شام دے محلات نو روشن کر چھڑے آئے اللہ اکبر بعد روایات دے اندر آندا ہے سیدہ آمنہ فرماندیاں نے جدو نبی پاک علیہ السلام میرے وجود اندر آئے نا جدو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے رحم دے اندر آئے تے میں جناب پانی پر نماز تے جاندی نہ کنویں دے کولو تے جدو میں اپنا جناب کنویں دے وال میں برتن اپنا نیچے کر دی عام روٹین سی کہ بوکیاں دے نال لوگ پانی کھچیا کرتے سن اتے اباریا کرتے سن پھر پانی نکال دے کہ سیدہ آمنہ فرماندیاں نے میں جدو پانی والا برتن کنویں تے لے کے جانا نا اللہ اکبر تے پانی آپے اتے نو آ جانا پانی آپے میرے ڈول تک آ جانا تے بڑی آسانی نال میں پانی پر لینا اور فرماندیاں نے جدو میں زمین تے چل دی سی نبی سونا میرے شکم اندر آ گیا جدو میں زمین تے چل دی سی نا تے زمین دے نکیلے پتھرانو اللہ تعالی میرے واسطے نرم کر دیا کردے سن کیوں میرے پیٹ دے اندر نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ دی گود دے اندر اور نب دے رحم دے اندر جہانہ دا سردار آ گیا ہے اللہ اکبر اللہ تعالی نے جنہوں رحمت للعالمین نبی بنایا ہے اے میرے نبی دے دنیا تے آن تو پہلے میرے پیغمبر دی برکات نے ان توجہ کرے آجے غور کرے آجے پھر وہ دن آیا سحر دا ویلا سحر دا ویلا کہ نبی پاک علیہ السلام دی ولادت دا وقت ہو گیا ہے صبح صبح فجر تو پہلا اللہ دے نبی دنیا تے تشریف لے آن لگے نے ایک سورج آسمان والا چڑھن دیاں تیاریاں اندر تے دنیا نو روشن کرن دیاں تیاریاں اندر ہے ایک سراج منیر دنیا تے آن دیاں تیاریاں اندر ہے اس سورج نے چڑھ کے اس دنیا دے اندھیرے مکانے نے اس سورج نے آ کے اس دنیا دیاں جہالتاں مکانیاں نے اس سورج دے آنر دنیا روشن ہونی ہے اس سورج دے آنر دنیا ایمان والی ہونی ہے اس سورج دیاں کرنا پھیل دیاں نے تے جناب کسانہ دیاں فصلہ تیار ہو دیاں نے اس سورج دیاں کرنا پھیل دیاں نے تے مومنین دیاں نسلہ تیار ہونیاں نے اے او سراج منیر آ رہا ہے میرے پیغمبر دی آمد ہوئی دنیا دے اندر اے مکے وچ ہولے خوشبوئاں دے ہولے گئے مکے وچ ہولے خوشبوئاں دے ہولے گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے او دی رحمت رم جھم لائی او دی رحمت رم جھم لائی تے مکے وچ چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا مکے وچ چن چڑھیا اللہ اکبر میرے پیغمبر دی آمد ہوئی او ظہور تشریف لے کر کے آ گئے کہ سیدہ آمنہ نے نبی پاک علیہ السلام نو گودی اندر اٹھایا ہویا ہے اللہ اکبر محلے دیاں بیبیاں سیدہ آمنہ نو مبارکاں دے دیاں پیاں نے دیاں آمنہ تینو مبارک ہوئے ایڈا سونا لال اللہ تینو عطا کیتا ہے کہ ساڑی آنکھ نے ایڈا سونا کدی نہیں ویکھیا اللہ اکبر تے محلے دیاں بیبیاں مبارکاں دیون لوگاں مبارکاں دیاں سردار عبد المطلب آ گئے مبارک دیتی تینج کر کے اپنے پوتے نو اپنے ہتھاں اندر اٹھا لے آئے فیصلہ بادیو تسی جان دیو نا اس باپ دی کیفیت نو جدا جوان بیٹا دنیا چھڑ کے چلا جائے تے اللہ تعالیٰ اس پتر دی نشانی عطا کر دے وے پھر اس باپ نو اپنے اس پوتے نال کنا پیار ہوئے گا کتنی محبت ہوئے گی اس پوتے نال تے سیدہ آمنہ میرے نبی نو ویکھ دیاں نے کدی خوش ہو جاندیاں نے تے کدی رون لگ پیندیاں نے سیدہ آمنہ کیوں رون دیاں نے خوشی تے اس گل دیئے کہ اللہ تعالیٰ نے بڑا سونا لال عطا کر دیتا ہے تے غم اس باپ دا ہے کہ میرے بیٹے دا باپ دنیا تے کوئی نہیں نبی پاک دی ولادت تو پہلے ہی باپ دنیا چھڑ کے چلا گیا ہے تے جان دیو نا جنہ بچیاں دے باپ نہ دنیا تے ہونا
کہ لوگ انہاں نال کی سلوک کریا کردے نے. جہاں اللہ دیا بندیا جاننا ہے نا تو فیصلہ باب دے اندر یتیماں نو کندھاں نال لگ کے روندے ہیں, تسی وی اکھاں نال ویکھیا ہونا ہے. یتیماں دی پھر اس معاشرے دے اندر جڑا معاشرہ یتیماں نو انجی منوس جاندا سی, سیدہ آمنہ دے دل وچ خیال پہ آندے نے, سیدہ آمنہ دے دل دے اندر تمناواں جاگدیاں پیاں نے. اللہ اکبر, کل میرا پتر جدو چلن دے قابل ہوئے گا, کون میرے پتر دی انگلی پکڑ کے میرے بیٹے نو چلنا سکھائے گا؟ جدو میرا پتر بازار جان دی ضد کرے گا, کھلونے لے آن دی ضد کرے گا, تے کون میرے پتر نو کندھیاں تے بٹھا کے جناب بازاروں کھلونے لے آ کے دیا کرے گا؟ اے ارمان تے ہر ماں دے دل وچ ہی ہوندے نا, ہر ماں دے دل دے اندر ایسیاں گلاں ہوندیاں نے. مگر سیدہ آمنہ نو کی پتہ ہے اللہ نے ایڈی اونچی شان لال عطا کیتا ہے. میرا دل کہندا ہے, میرا ضمیر کہندا ہے, میرا تصور کہندا ہے سیدہ آمنہ انہاں سوچیں چ گرفتار نے, تے مولا کریم فرماندے ہونے نی آمنہ تینوں کی پتہ ہے اسی تینوں کڈا سونا لال عطا کیتا ہے. اے لال تیرا ایڈا پیارا ہے, جدوں اے جناب ضد کرے گا سیر کرن دی, اسی اس لال نو ستا آسماناں دی سیر کرا چھڈاں گے. جدوں کھلونا طلب کرے گا اسی آسمان دا چن ایندا کھلونا بنا چھڈاں گے. اے کوئی عام بچہ تے نہیں نا دنیا چایا, ایک کائنات دا سردار آ گیا دنیا دے اندر. اللہ اکبر, ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے, سونے آندے مان ٹوٹ گئے. سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے. موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلیے, تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے. جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا, پھر تاریاں نے بولا, پھر تاریاں نو بولایا. جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے, سونیاں دے مان ٹوٹ گئے. چڑھ چنا تے کر روشنائی نہ کر تمان گنیرا, تیرے جائے چن نت پہ چڑھسن چنا, تیرے جائے چن نت پہ چڑھسن سانو مدنی باج غنیرا. ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے. کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی, ویکھ کے دنیا ہوئی دیوانی. جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے, سونیاں دے مان ٹوٹ گئے. میرے پیغمبر دنیا تشریف لے آئے, دادا جی نے چک لیا اپنے ہاتھاں اندر تے اللہ دے گھر بیت اللہ چ لے کے چلے گئے. اللہ اکبر, جو نہ دی ریت رواج انہوں نے اپنائی لے کے واپس آئے. اللہ اکبر, نو تے سسر بیٹھ گئے نے گلاں کرن لگ گئے. ہن اللہ نے ایڈا سونا لال دیتا ہے, ایدا نام کی رکھیا جائے. بعد روایات دے اندر آندا ہے دادے نے آکھیا آپ نہ رکھنے محمد صلی اللہ علیہ وسلم, تے سیدہ آمنہ نے آکھیا اسی نہ رکھنے احمد صلی اللہ علیہ وسلم. اے نبی پاک دے دو ذاتی نام نے, ذاتی نام, اور دونوں قرآن پاک اندر موجود نے. اللہ اکبر, الغرض میرے نبی دا نام رکھ دیتا گیا ہے. تے ستویں دن نے نار باندھی رہی تے وے, ستویں دن دعوت بنایا کر دے, لڑکے دی حجامت کران دے. اللہ اکبر, انہاں لوگاں نے
ستویں دن پیغام کلا دیتا پورے محلے علاقے دے اندر آ جاؤ اللہ تعالیٰ نے سردار عبد المطلب نو بڑا سونا پوتا دیتا ہے او دے مرحوم بیٹے دی نشانی آ گئی ہے تے سارے انو دعوت دیتی جاندی ہے آؤ ذرا تسی دعوت کھان واسطے آؤ نا حضرات محترم مکے دے لوگ آگے کٹھے ہو کے اونا نبی پاک علیہ السلام دے دعوت دی دعوت قبول کی تھی کٹھے ہو گئے تے کھانا کھان لگے تے سردار کہندے نے سردار عبد المطلب تینوں مبارک ہوئے اللہ نے تینوں اس مرحوم بیٹے دی نشانی عطا کیتی ہے ذرا سانو ہی پوتا وخانا تے نالے دس تے سینہ ستواں دن ہو گیا ہے تو پوتے دا نام کی رکھے آئی تے سردار کو بولے کہنے لگے مکے والے ہو میں اپنے پوتے دا نام بڑا پیارا رکھے ہے میں پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم اے میرے نبی دا بڑا سونا میٹھا نام ہے اللہ اکبر پتہ ہے کیسا پیارا نام اس نام دا معنی تعریف کیا گیا اللہ اکبر جدیاں تعریفاں ہوندیاں رہن جدیاں صفتاں ہوندیاں رہن جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدیاں تعریفاں نوریاں دی زبان تے جدیاں تعریفاں ناریاں دی زبان تے جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے جدیاں تعریفاں ہواواں دے اندر جدیاں تعریفاں فضاواں دے اندر جدیاں تعریفاں حیوان بھی کردے نے نباتات بھی کردے نے جمادات بھی کردے نے جدیاں تعریفاں میرے پیغمبر دا نام ایڈا اچا تے سچا تے سونا تے سنکھا میرے نبی دا نام جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے سونا عرشاں دا رب پیا کردا ہے ایڈا پیارا نبی پاک دا نام رکھ دیتا گیا ہے تے مکے والے جدوں نہ سنیا نہ سنیا تعجب اندر آ گئے کہن لگے بڑا عجیب نہ رکھے آئی بندے سجے مارے بھی کیوں دینے او سمجھ گئے نہ ایڈا پیارا ہے جڑا بولے گا تعریفاں کری جائے گا جڑا بولے گا صفتاں کری جائے گا او نہ کہنے نہیں سردار ساڑی سمجھ چنا نہیں پیاندا انج کرنا نام بدل دے عبد العزا رکھ عبد مناف رکھ اپنے بتاں تے ناماں دے نام تے رکھ تو انوکھا جا نام ساڑی سمجھ تو بارے تے سردار کہن لگے گل سن لو سردارو سردار عبد المطلب نے فرمایا تسی بہ جاؤ میں اپنا پوتا لے کے آنا ماں ایک نظر میرے پوتے نو تسی ویکھ لو ایک نظر تک لو تے پھر تو آٹی مرضی پھر تسی دسیا جنان ٹھیک رکھیا یا غلط رکھیا تے نبی پاک دے دادا محترم اندر گہنا تے سیدہ آمینہ کو نبی پاک نو چک لیا تے لے کے باہر آئے تے مکے دے چودھریاں نو آکھیا آ جاؤ بھی میرے قریب آ جو تے تکو میرے لال نو ایک واری ویکھو نا کیسا میرا سونا پترے نہ صحیح رکھیا یا غلط رکھیا تے جدوں مکے والےاں دی نظر میرے پیغمبر دے وجود اطہر تے پئی تے سونے نبی دے نورانی چہرے تے پئی ہے تے سارے چپ کر کے واپس چلے گئے جواب ہی کوئی نہ آیا گل ہی کوئی نہ کر سکے اللہ نے میرے نبی نو بنایا ہی اتنا پیارا تے کتھے یاد آئی اللہ دے ولی دی بابا جی شیخ سید الفت رحمت اللہ کے تعالی علیہ فرمایا کردے سن نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا ہے کی نام بچے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے
ساڈے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والےو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا نام رکھیا گیا حضرات محترم پھر عرباں دا وتیرہ سی عرب لوگ اپنے چھوٹے بچیاں نو دیہاتاں دے اندر بھیج دیا کر دے دائیاں دے کول بھیج دیا کر دے بچیاں نو پنڈاں دے اندر کلام دے اور جناب دائیاں دا دودھ اپنے بچیاں نو پلایا کر دے سن اللہ اکبر ذات محترم پتے دی وجہ کیے سیرت نگارہ نے دو گلاں لکھیاں نے کہ عرب لوگ اپنے بچیاں نو کیوں کلام دے سن پنڈاں دیہاتاں دے اندر دو وجوہات دی وجہ کر کے ایک پہلی گل تے وے پنڈاں دی دیہاتاں دی ذرا ہوا کھلی ہوندی ہے تے پنڈاں دے جڑے بچے ہوندے نا او ذرا صحت مند تے توانا ہوندے نے تے شہراں دے جڑے بچے نے انہاں دا ذرا انہاں تو وکھرا ماحول ہوندا ہے شہراں والے آپا نہیں ویکھدے ماشاءاللہ ممی ڈیڈی سارا بلالر والا صاحب ہی ہوندا تے پنڈاں والے منڈے ذرا تگڑے ہوندے کیونکہ انہاں ماشاءاللہ کھانے نے برگر پیزے شوارمے تے سٹنگ انہاں دودھ پینا ہے لسی پینی ہے مکھن کھانا ہے ہاں جی ہوں تو ویسے پنڈاں چ بھی یہ چیزاں ختم ہو گئی ہوں تو پنڈ بھی جاؤ تو آدھے چاہ پیائیے اگے ہوندا سی مہمان آتے نا جی لسی پیش کی جانی ایڈے ایڈے پتل دے جگ ہوندے گلاس ہوندے سن بازو جڈے تو انہوں نے تو ایک پلا کہندے سن لے تو کی پیتا تے ساڈے تے ہن ایڈے ایڈے آ گئے نا نویں نویں سٹائل آئی جاندے او میں ویکھنا ساڈے بھی کئی کچ دے گلاس شہراں چ ایڈے ایڈے ہی ہوندے پر او تھلے ایڈی کتاتی جی ہوندی تو اتے انہیں ایک ہوندہ بھی دو کٹ وہ عجیب بڑاتا سٹائل بوتلہ پہ تو بیچارہ ویسے ہی شرمیندہ ہوندہ دوبارہ مانگ ہی نہیں سکتا تے پنڈاں دے ماحول کھلے ہوندے اللہ اکبر او لوگ اپنے بچیاں نو دیہاتاں وچ تاں گلا دیندے سن بھی ذرا صحت مند ہو جان گے تندرست ہو جان گے تے دوسری وجہ اے وے اللہ اکبر کے دیہاتاں دے اندر پیور عربی بولی جاندی سی شہراں جویں جویں بندہ شہر ول ہوندا ہے تے جناب زبان بندے دی کنورٹ ہوندی جاندی ہے لفظ چینج ہوندے جاندے نے تے او عرباں دا وتیرہ سی کہ ساڈا بچہ ذرا 2 سال اگر دیہات وچ رہے گا تے جدوں زبان کھولے گا جدوں بولنا سیکھے گا تے انہوں بولن دا جدوں وال آئے گا تے پیور عربی سنے گا جویں اپنے بھی پنجابی لوگ ہیں اسی مگر دیہاتاں ہیں جیسی پنجابی بولی جاندی ہے شہراں وچ نہیں بولی جاندی اسی اردو پنجابی مکس جا ماحول بنایا ہے تے اوتھے پھر دیہات وچ پیور پنجابی بولی جاندی اسی طرح عرباں دے اندر بھی شہراں وچ ذرا زبان تھوڑی چینج ہو جاندی دیہاتاں جاؤ تے پھر پیور عربی اور انہاں لوگاں نے ذہن بنایا سی چلو بچے اپنی مادری زبان اچھے انداز نال سکھ جان گے اللہ اکبر تے جدوں جناب مہینے کے بعد عورتاں آیا کر دیاں 2 مہینے 4 مہینے 10 جناب مہینے بعد سال بعد بیبیاں آندیاں مکے چکر لان واسطے تے پتہ لگدا فلاں کارے چ بچے نے او بیبیاں بچے لے جاندیاں تے انہاں دے بدلے اندر انہاں نوں اجرت دتی جاندی انہاں نوں پیسے دتے جاندے جڈا کوئی بندہ راٹھ ہوندا اونے انہاں نوں انعام اکرام نال نوازدا ہن بیبیاں کٹھیاں ہوئیاں ادھر جناب حضرات محترم بنو سعد دیاں دائیاں جڑیاں نے انہاں وی مکے دا معار کیتا کہ بڑی دیر ہو گئی ہے مکے گئیاں نو جانیاں تے بچے لے کے آنیاں وا اس جناب قبیلے دا روزگار دا جناب ذریعہ ہی یہ سی لوگاں دے بچے لے آ کے پالنے انہوں دودھ پلانا تے انہوں دے کولوں پھر جناب پیسے وصول کرنے انہوں کو خرچہ لینا انجی گزر بسر چل دے سن ہن دائیاں تیار ہو گئیاں اپنیاں سواریاں تیار دیکھ دوجی نوں کہندیاں پیاں نے چلو نہ چلیے
مکیوں بچے لے کے آنیاں وا تے دائی حلیمہ بھی تیار ہو گئی تے نال دیاں کہن حلیمہ تو کیویں جائیں گی تیرے کول تے سواری اچھی کوئی نہیں کہن لگی جویں وی ہوے روزگار دا مسئلہ ہے جانا تے پینا ہے تے سیدہ حلیمہ خود بیان کردیاں نے ساڈے گھر اندر بڑے فاقے سن بڑی غربت چھائی ہوئی سی ساڈا جڑا بچہ ہے بھوک دی وجہ کر کے ساری ساری رات سوندا نہیں سی ہوندا اللہ اکبر سواریاں دو لئیاں ایک گدی انہاں دے کول ایک اونٹنی انہاں دے کول گدی تے سوار ہو جاندے تے اونٹنی دا دودھ پیا کر دے مگر بھکھاں دے مارے ہوئے جانور انہاں دے علاقے چ قید پیا ہویا سی بڑی پریشانی سی امید لے کے آئے امید لے کے جانے ہاں کوئی بچہ سانو بھی لب جائے گا تے اسی بھی لے کے آ جاواں گے اللہ اکبر گل مقدراں دی اے گل نصیباں دی اے کی پتہ ہے اے جڑی دائی مایوس ہو کے پیاندی اے پریشان ہو کے پیاندی اے اللہ نو جہاناں دی رحمت عطا کر دینی اے آ گئے مکے دے اندر او دی سواری بڑی کمزور سی دائی حلیمہ دی اللہ اکبر ایستا ایستا پہنچ کے مکے تو باہر ایک سائڈ تے نہ پڑاؤ ڈالیا ساریاں نے اللہ اکبر اوتھے جناب ساریاں سواریاں بند دیتیاں تے مکے دے بازاراں دے اندر چکر لگائے کراں چ پتہ کیتا کیڑے کیڑے کر بچائے جنیاں دائیاں آئیاں چونکہ نبی پاک سرداراں دی اولاد سن مکے دے نواب فیملی دے اندر سن تے مکے دے سردار نے جناب عبد المطلب اللہ اکبر پہلے دائیاں ساریاں اسے کر آئیاں کہ تگڑے کردہ بچہ لبے گا مال بہتا لبے گا مگر جدوں آئیاں انہوں نے نبی پاک نو ویکھیا بڑیاں متاثر ہویاں ویکھ کے مبارکاں دتیاں خوش خبریاں سنائیاں ایڈا سونا نہیں ویکھیا تے جدوں پتہ لگدا ایدا باپ فوت ہو گئے دے دنیا تے آن تو پہلا تے او گھبرا جاندیاں واپس مڑ جاندیاں دو گلاں انہاں دے ذہن وچ آندیاں ایک تے دا باپ ہی کوئی نہیں دنیا تے فوت ہو گیا ہے اللہ اکبر لہذا چاہتے باپ نہیں کرنے نے خرچے باپ نے دینے نے سانو یہ تو لبنی شے کوئی نہیں تے دوسرا چونکہ معاشرہ جہالت دا بھریا سی او نہ آکھیا جڑا بچہ یتیم ہے اے ساڈے گھر جائے گا معاذ اللہ استغفر اللہ نوست ہی نہ جاوے جندا باپ پہلے ہی فوت ہو گیا ہے انہاں لوگاں دے نظریات ہی انج دے سن جیڑی آندی دائی او چھڑ کے چلی جاندی تے سیدہ آمنہ بڑی پریشان ہو گئیاں غم زدہ ہو گئیاں تے دائی حلیمہ جیڑے کر جاوے بچہ مینوں دے چھڑو او نہ کہ تیرے تو پہلے لے گئیاں دائیاں سارے بچے لے گئیاں دائیاں ساریاں لے گئیاں اللہ اکبر تے دائی حلیمہ نبی پاک دے کار آ گئی تے سیدہ آمنہ نے بٹھا لیا اللہ اکبر تے سیدہ آمنہ کہنے لگیاں حلیمہ گل سن پہلے بڑیاں آئیاں نہیں حلیمہ پریشان ہوئی اللہ نے مینوں بڑا نوازیا ہے میں تیری پوری خدمت کرانگی تینوں خوش کرانگی میرے پتر نو لے کے جانا تے سیدہ آمنہ علیہ سیدہ حلیمہ علیہ کی رحمہ جڑیاں نے اللہ اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر اسلام نو گودی چکیا حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا تے محبت پہ گئی دل دے اندر تے ہنج کر کے سیدہ آمنہ نو بیٹا پکڑایا اور ایتھے ایک دو گلاں سمجھن والیاں اوے میرا رب کائنات دا مالک و خالق اللہ اکبر کتنا غیرتاں والا میرا رب ہے اللہ تعالیٰ نے میرے لوگ دیاں دینا انہاں دائیاں نبی پاک نو چھڑ دیتا پسند نہیں کیتا میں انہاں دائیاں نہیں چھڑیا اللہ تعالیٰ نے انہاں دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا جیڑیاں دل چ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگ دیاں اے دائی لالچ نہیں لے کے آئی اللہ اکبر اللہ نے ہو دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی جدے دل چ دنیا دا تمام تے لالچ او دائی پسند کیتی جدے دل چ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے دوجی گل سنیا جے انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا تے ٹر پیاں تے سیدہ آمنہ فرماندیاں نے حلیمہ کی گل تو بھی چھڈی جانی ہے میرے پتر نو فرماندی نہیں آمنہ میں چھڑ کے نہیں جاندی پئی مگر دروازے تے میرا خامند کھڑا ہے تے میں ذرا اودے کول اجازت لینا چاہنیاں مشورہ کرنا چاہنیاں اللہ اکبر ایتھے بھی ایک گل سمجھن والی اوے میرے پیغمبر دی اللہ نے پرورش کرائی ہے تے اس عورت کولوں کرائی ہے جیڑی عورت اپنے خامند دی تابعدار عورت ہے
اپنے خامن دی فرما بردار عورت ہے، غربت بھی کارچ بڑی ہے، فاقے بھی کارچ بڑے نے، پر خامن دے مشورے دے بغیر پھر بھی نہیں چل دی۔ ساڑھے تے دو دن اوکھے آ جانتے مینوں تیرے گھروں لبھی آئی کی، میں تیرے گھر آ کے کھٹیا ہی کیے نہ شکریاں شروع ہو جاندیاں نے۔ کیسی عظیم عورت دا اللہ تعالیٰ نے سونے نبی واسطے انتخاب کا، آخر میرے نبی نو دودھ پلانا ہے اس عورت تے اللہ تا میرے نبی دے وجود تے گندی مکھی گوارا نہیں کرتا تے جیڑی عورت دا دودھ پلانا ہے وہ بھی پاکیزہ عورت دا اللہ نے انتخاب کی۔ پہلے اپنے خامن دے کولوں اجازت لین گئیاں نا تے جا کے کہن لگیاں اے میرے سر دے تاج حارس، بچے سارے دائیاں لے گئیاں نے، ایکو بچہ ہے مکے اندر سرداراں دا پتر ہے، مگروں دا باپ فوت ہو گیا ہے، یتیم بچہ ہے، پر اینا پیارا ہے میرا دل کردہ ہے میں نو چھڑ کے نہ جاواں تے خامد بھی اچھا انسان سی، انہیں کہا کوئی گل نہیں تو لے آ بچہ، آپ یتیم بچے دی خدمت کرانگے، اللہ صلہ دے گا، اللہ کرم کرے گا تے جڑے یتیمان نال پیار کر دینے اللہ انہوں بڑا پیار کردہ ہے۔ جان دیو تسی فیصلہ بادیو، حضور فرما دینے کران دے وچوں سب تو اچھا کارے خیر والا کارے جس کار اندر یتیمانوں کھانا لبدائے، جس کار اندر یتیمان دی کفالت کیتی جاندی ہے، یتیمان نال پیار کریا کر، یتیمان نال محبت کریا کر۔ اللہ نے میرے نبی نو یتیم پیدا کیتا ہے، وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ اللہ اکبر۔ حضرت محترم دائی حلیمہ نبی پاک نو لے کے ٹر پئیے جا رہنا، انہاں بھی باقی جڑیاں دائیاں انہاں دیاں سواریاں تیز نے، اور نہ کہ حلیمہ تو تے پتہ نہیں کدوں آنے ایسی جاندیاں پئیاں ماں تے سیدہ حلیمہ فرماندیاں نے ساڑی بڑی سواری کمزور سی، اسی آکھیا چلو کوئی گل نہیں رات آرام کرنے تے دن صبح ہوئے گا اللہ دا نام لے کے نکل پوانگے، اللہ اکبر۔ سفر دن نو کرانگے، رات تے گزاری تے ہن برکت دساں حضور دے بچپن دی برکت، اللہ اکبر۔ توجہ کرے آجے سیدہ حلیمہ خود کہندیاں نے میرا بچہ بھی میرے نال دودھ پین والا تے چونکہ کھان نو تے لبدا کچھ نہیں سی تے بچہ بھکھاں دا ماریا ہویا سی، بچہ برا ساری رات سون ہی نہیں سی دیاں کردا تے ساڈی ڈاچی بھی بھکھاں دی ماری ہوئی، او دودھ نہیں سی اتنا دیا کر دی، بڑے پریشان سی تے سونے نبی نو میں سینے نہ لا لیا تے لے گی اپنے خیمے دے اندر تے میں سوچیا چلو اے بچہ آیا ہے انہوں تے دو قطرے دودھ دے پلانیاں شاید دے مقدر دا جناب کوئی دودھ آ جائے۔ سیدہ حلیمہ فرما دیاں جدوں میں سونے نبی نو سینے نال لایا ہے کہ اللہ تعالیٰ نے میری چھاتی چ دودھ پیدا کر دیتا ہے، راج کے نبی پاک علیہ السلام نے دودھ پیتا تے سیدہ حلیمہ کہندیاں میں اپنے بیٹے نو پکڑیا انہوں ہی دودھ پلایا، انہیں بھی راج کے دودھ پیتا۔ او پہلی رات ایسی گزری ہے کہ ساڑھے بچے سانو پریشان نہیں کیتا، رویا نہیں تنگ نہیں کیتا تے میرے دل نو اس دن بڑا اطمینان ہویا اللہ خیرہ کرے گا تے صبح صبح نا میرا خامد اٹھیا انہیں ویکھیا ڈاچی وال گیا نا چلو تھوڑا بہتا دودھ داوے تے اسی پی کے ناشتہ کر کے چلیے، فرمان دیئے دائی حلیمہ کہن دیئے جدوں میرا خامد گیا نا ڈاچی وال تے ڈاچی دے تھان پرے ہوئے مینوں اے بچہ بڑے مقدراں والا پیا لگدا ہی، بڑا نصیباں والا لگدا پئی، ویکھنا رات وی کڈے سکون دی گزری، بچے نے تنگ نہیں کیتا تے او ویکھ ڈاچی دودھ کنا لایا ہویا ہے، ڈاچی نہ تے دودھ کدی نہیں پہلے نے اتاریا، اللہ اکبر دودھ چویا، اللہ تعالی نے کافی مقدار دودھ عطا کیتا، انہاں رج کے پی لیا، سکون حاصل ہو گیا، اللہ اکبر۔ پھر سواری تے چڑھن لگے نہ سواری تے سوار ہون لگے تے
تے سیدہ حلیمہ نے اینج کر کے نبی پاک نو سینے نال لایا ہے تے سواری دے اوتے سوار ہو گئی تے سواری نے اپنی کان نو چھڈیا سواری بھی اینج تیار ہو گئی تے جدوں سواری چلی ہے نا دائی حلیمہ کہندی ہے جدوں اسی آئے سی ساڈی سواری بڑی کمزور سی جدوں واپس گئے ہاں سواری شادور بن گئی ہے اس سواری بڑی مضبوط ہو گئی بڑی تیزی نال جا رہی ہے تے اسی خوش ہوندے جا رہے ہیں شکر کردے جا رہے ہیں اللہ چنگی کوئی روح ٹکرا دیتی ہے اللہ کوئی نصیباں والا بچہ دے دیتا سارے کام ہی سیدھے پہ جاندے نے کہندیاں نے جا رہے تے جڑیاں راتی چلیاں گئیاں سن انہاں نو پچھوں پہنچ گئے اسی انہاں دے قریب چلے گئے تے ساریاں ویکھن دائیاں تے کہن لو جی اے حلیمہ کتھوں اینی چھتی آ گئی اے کیویں ساڈے تک پہنچی اے دی تے سواری بڑی کمزور سی اے دی سواری بڑی لاغر سی او تے چلدی نہیں سی ایک ایک قدم تو بعد سالیا کردی سی تے ہن ایڈی سپیڈ والی سواری کتھوں آئی تے کہن لگیاں حلیمہ سچی دسنا سواری مکیوں بدل آئی ہیں فرمایا نہیں سواری نہیں بدلی میں سوار بدل آئی ہوں سواری نہیں بدلی میں سوار بڑا عظیم ہے دیتے جناب سوار کرا دیتا ہے تاں سواری دیاں جناب سپیٹاں ود گئیاں نے سواری دیاں اللہ اکبر حضور دیاں بچپن دیاں اللہ اکبر برکتاں میرے نبی دا بچپن بھی بڑا بابرکت سی بڑا بابرکت چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں اے خو دنیا دی دولت لکائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں تسی چھاڑے آئیاں جس نو یتیم جان کے میاں دائیاں کہہ دیا حلیمہ کی بنیا کنو سوار کیتا ہی نی تسی چھاڑے آئیاں جس نو یتیم جان کے میں تے چک لیا دلان دا حکیم جان کے میں تے چک لیا دلان دا حکیم جان کے لال آمنہ دا گودی وچ پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں بے مثالاں وچوں مینوں بے مثال لبیا اے مینوں آمنہ دی گودی وچوں لال لبیا اپنی ستی تقدیر جگائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں اللہ اکبر چلے گئے اب انگل میں اینڈ ون لے آئیے حضور دا بچپن بڑا بابرکت بچپن ہے اللہ اکبر جدوں آ گیا نا دائی حلیمہ دے گھر میرے نبی دا پیر پہ گیا تے سیدہ شیمہ نبی پاک علیہ السلام نو چکیا کر دیاں کھلایا کر دیاں لوریاں دیا کر دیاں تے سیدہ حلیمہ بھی نبی پاک نال محبت کریا کر دیاں حضرات محترم جدوں نبی پاک دی آمد ہوگی او گھر جڑا فاقی نہیں سی مکدے اللہ نے دولتاں دی ریل پیل کر دیتی اللہ نے برکتاں رحمتاں کر دیتیاں اللہ اکبر حضرات محترم سیدہ حلیمہ کہندیاں نے سیرت دیاں کتاباں چ لکھیا ہویا ہے کہ نبی پاک علیہ السلام جدوں گھر آئے نا مینوں دیوا بالن دی بھی لوڑ نہیں سی پیندی سونے دا چہرہ ہی اتنا روشن سی گھر روشن ہی رہندا سی اتنا برکت حضور دا چہرہ ہی اتنا روشن سی مینوں دیوے دی لوڑ نہیں سی رہندی تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم 2 سال سیدہ حلیمہ دے گھر اندر پہلے رہنے 2 سال تے 2 سال بڑیاں برکتاں اللہ نے عطا کیتیاں بڑیاں برکتاں لوگ جناب بیبیاں حیران ہوندیاں سن حلیمہ نو کی خزانہ لب گیا ہے اللہ اکبر کل مکتوم والیاں نے لکھیا ہے کہ سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دیاں بکریاں جدوں چرن واسطے جاندیاں نا قبیلے والیاں
دیاں بھی بکریاں جاندیاں چرن نو تے ساریاں بھکھیاں واپس آ جاندیاں اس علاقے سبزہ نہیں سی اتنا زیادہ ملدا تے حلیمہ دیاں بکریاں رجیاں واپس آندیاں دودھ بھی بہتا دیندیاں اچھا اللہ تعالی نے روزگار مہیا کر دیتا تے لوگ اپنے جناب خادماں نو لڑنا تے غصے ہونا اے کم وقتو تسی اوتھے کیوں نہیں جا کے چراندے بکریاں جتھے حلیمہ دیاں بکریاں چردیاں نے تسی اوتھے کیوں نہیں لے کے جاندے اوتھے چرایا کرو انہاں نے اوتھے لے کے آنیاں انہاں دیاں پھر بھی بھکھیاں آنیاں تے ربی پاک علیہ السلام دی دائی حلیمہ دیاں رجیاں آنیاں بلکہ حلیمہ رضی اللہ تعالی عنہ دا جڑا خادم بکریاں چراندا سی او کہندا ہے رحیق المختوم میں لکھیا او کہندا ہے میں حیران ہو جاندا سی چھاویں بکریاں بیٹھیاں ہوندیاں تے چٹیل میدان ہوندا تے میں کہنا کی لبے گا بکریاں نے اٹھ کے پھرنا تے تازہ گھاہ اگن لگ جاندا سی حضور دے آن نال برکت ہو تازہ گھاہ اگنا اور اللہ اکبر حضرات محترم او گھاہ اگنا تے بکریاں نے کھانا تے رج جانا انیاں برکتاں تے رحمتاں ہو گئیاں حلیمہ ساریاں نو دسیا کر دی اللہ نے بڑی رحمت کیتی ہے 2 سال پورے ہو گئے تے حلیمہ دا دل نہیں کردا کہ اللہ دے نبی چلے جاون سونے محبوب پیغمبر چلے جاون میرے کرو برکتاں ہی نہ کیتے چلیاں جاون حلیمہ نے اپنے خامن نو نال لے لیا تے مکے ول روانہ ہوئی ایتھے اور سبق دین لگا ماں میرے پیغمبر دی دائی ایڈی با کردار عورت ہے پہلے بھی آئیے تے خامن دے نال آئیے بعد وچ بھی آئیے تے خامن دے نال آئیے کلی نہیں آئی کلی سفر نہیں کیتا اسلام نے بھی عورت نو کلی نو سفر کرن تو منع کیتا حتیٰ کہ حج دا سفر بھی عورت کلی نہیں کر سکتی عمرہ نہیں کر سکتی تو ایتھے ماشاءاللہ ساڑی میں اجی او بچی کتھے ہے اپنی بیٹی کتھے ہے او مامے دے پتر دا بیاہ ہے اتھے گئی ہوئی ہے 3 مہینے پہلے تو دے نقصانات پھر ساڑھے سامنے اے جننے حادثات پیش آندے نے اسلام نے عورت نو اے حکم دیتا ہے کہ کروں باہر نکلے اگر باعث مجبوری نکلنا ہے تو 2 کام کرے ایک اپنے وجود نو ٹکے اپنی زینت نو چھپائے تے نمبر 2 اپنے کسی محرم نو نال لے کے جائے بیٹے نو بھائی نو ماموں چاچو نو نال لے کے جائے اپنے شوہر دے نال جائے اپنے ابو دے نال جائے محرم نو نال لے کے جائے تائیں تے مسئلے بن دے اسی شریعت نو فالو ہی نہیں کر دے گھروں نکلنا ہے تے سج پھب کے نکلنا ہے گھروں نکلنا ہے تے جناب غیر محرم دے بغیر ہی نکل جانا ہے کلے ہی چلے جانا ہے پھر پتہ ہے کی ہوندا ہے ویکھیا نہیں تسی جناب 2-4 سال پہلا لاہور تو موٹر وے تے جڑا واقعہ پیش آیا سی رات نو ایک عورت دی گڈی نو مسئلہ بن گیا اوتھے رکی نا تے کئی گھنڈے او باش بے ایمان ہوندی عزت تار کر گئے خدا مال بھی لٹ گئے ہوندی عزت بھی لٹ گئے تے اگر مینوں ایمانداری نال دسو نا ایدا بھرا دے نال ہوندا تے دی عزت کدی نہ لٹن دیندا ایدا خاوند دے نال ہوندا تے دی اوے آپ مر جاندا پر اپنی بیوی دی عزت تے ڈاکا نہ وجن دیندا باپ نال ہوندا تے اپنی چھاتی گولیاں نال چھنی کروا لیندا پر اپنی بیٹی دے عزت تے حملہ نہ ہون دیندا شریعت نے کڈے سونے قانون بنائے فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ اکبر فرمایا خواتین جدوں کرو باہر آؤ نہ کسی غرض دے نال تے اپنے وجود نو ٹک کے نکلنا ہے کسے محرم نو نال لے کے نکلنا ہے تہاڈی عزت دا اللہ نے کنا دفاع کیتے ہیں میری ماں بہنو اے ویکھ نبی پاک دی دایا کڈی با کردار عورت ہے جدوں آئی اپنے خامن دے نال آئی جدوں آئی اپنے شوہر نو نال لے کے آئی مکے آئیاں تے سیدہ آمنہ نو آ کے کہن لگی نہیں آمنہ اللہ نے تیرے لال دی وجہ کر کے مینوں بڑیاں برکتاں دے چھڈیاں نے تے اگر اجازت دیویں نا تے میں اینو 2 سال اور اپنے کو رکھنا چاہنیاں دل نہیں کردا مینوں چھڈ جاواں اللہ اکبر اینے محبت نال گل کیتی تے سیدہ آمنہ کہن لگیاں مینوں بھی یہ لال بڑا پیارا ہے میری عبداللہ دی نشانی میرے کول ہے مگر تو انج پیار نال کہنی ہے چل میں تینوں اجازت دتی چل میں تینوں اجازت دتی اللہ اکبر میرے پیغمبر نو اللہ نے بڑا رحیم بنایا کریم بنایا ہے
اللہ اکبر تے ماں بھی تے پھر اللہ نے کریم ہی بنائی ہے نا انہیں آکھا کوئی نہیں دل تے میرا بھی نہیں لگدا پر تینوں لے جا جے برکتاں لبدیاں نے 2 سال اور لے جا واپس میں قربان جاواں توجہ کریا آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ توڑی نہ مان میرا میں دوروں آئیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں اللہ اکبر نی آمنہ میں پتر تیرا نہیں چھڑ کے جانا چاہتی واپس لے گئی 2 سال پھر رکھا 2 سال پھر رکھیا نبی پاک علیہ السلام نو برکت حاصل کیتیاں ہن اللہ دے نبی ذرا چلن دے قابل ہوئے نا تھڑا دوڑن دے قابل ہوئے میرے پیغمبر چل دے تے ماواں دا پیار ہوندا ہی انج دا اے بچہ جدوں تھوڑے تھوڑے پیر ٹکاندا ہے نا ماں بڑی خوش ہوندی ہے ویکھ ویکھ کے بڑی محبت کردی ہے قدم سنبھال سنبھال کے بیٹے دے رکھاندی ہے چوٹ نہ لگ جائے انج دا منظر اودوں وی تے ہوئے گا نا تے سیدہ حلیمہ نبی پاک نو انگلی پکڑ کے چلاندیاں وی ہون گیاں ترنا سکھاندیاں ہون گیاں بولنا سکھاندیاں ہون گیاں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے کہ اللہ دے نبی چل دے ہون گے جدوں بچہ شروع چلدا ہے نا ہوندے قدم ذرا ڈول دے نے تے سیدہ حلیمہ میرے نبی نو ویکھدی ہون ایک شاعر نے بڑی خوبصورت ترجمانی کیتی ہے اللہ اکبر حلیمہ کی کہندی حلیمہ توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر حلیمہ کہندی سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ای من مونا ای چنوی تیرا کھلونا ای سونا ای من مونا ای چنوی تیرا کھلونا ای ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر اللہ دے نبی 4 سال دا حلیمہ کو رہے پھر شخص صدر دا معاملہ پیش آ گیا حضرت 4 سالہ عمر پہلی دفعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سینہ جڑا چاک کیتا گیا سینہ چاک کیتا گیا تے دائی حلیمہ پھر ڈر گئی گھبرا گئی بھی سرداراں دا پتر ایک مسئلہ بن گیا تے ساڈے تے آ جائے گی پریشانی واپس دے گیا نبی پاک علیہ السلام تے اللہ دے نبی نو اللہ تعالی نے اس قدر برکتاں نال نوازیا کہ حضور آقا علیہ السلام جدوں نبی پاک 6 سال دے ہوئے نا تے حضور دی والدہ بھی وفات پا گئیاں دادا جی دی کفالت تے چاہ گئے تے دادا جی ایک میں روایت پڑھیا انج کر کے نا سونا کلیم بشدہ سی مکہ دے نال حتیم دے کول اوتھے بیٹھ کے فیصلے کردے سن سارے سکے پتر بھی سردار عبد المطلب دے تھلے بیندے سن تے حضور دادے دے نال بیندے کلیم دے اوتے تے 10 سال دی 8 سال دی عمر ہوئی دادا جی بھی فوت ہو گئے تے ایک دن سردار عبد المطلب دی سردار ابو طالب دی کفالت سونے نبی آ گئے تے راوی بیان کردا ہے مدینے سے قید پہ گیا مدینے چ بارش نہ ہوئے سبزہ ختم ہو گیا جانور پیاسے مرن لگ پہ کی کریے انہاں سردار عبد المطلب نو کہا بھی آؤ تسی سردار ہو تے دعا کریے مکے والےاں دا بھی یہ وتیرا سی اگے پیچھے بتاں نوں ہی پکاردے سن پر جدوں اوکھے پھسدے سن اودوں اللہ نوں پکاردے سن جدوں کوئی چارہ نہیں سی نہ ملدا اودوں اللہ نوں ہی پکاردے سن ساڈے اللہ معاف کرے کہ ایسے بد نصیب نے اوکھے ویلے بھی غیراں نہیں پکار رہے ہوندے اوکھے ویلے بھی مکے والے کم از کم اوکھے ویلے تے اللہ نو پکار دے سن انہوں نے کہا جی کٹھے ہوو تے اللہ کو دعا کری اللہ بارش دے تے راوی کہندا ہے سردار ابو طالب آئے نا انہاں دے نال اور بھی بچے سن انہاں دے بچے بھی سن
تے نبی پاک علیہ السلام انہوں نے چکیا ہویا میرے نبی نو سینے نال لایا ہویا تے لے کے آگے راوی کہندا جدوں میرا اس بچے دے چہرے تے میری نظر گئی نا انج لگدا ہے جویں سورج لاٹاں پیا ماردا ہے انج لگدا ہے جویں چن چمکدا پیا 14ویں رات دا تے آ گئے نا یتیم دے کول کھڑے ہوئے انج ٹیک لگا لی ابو طالب نے لوگ جمع ہوئے نے دعا کرنے واسطے تے ابو طالب نے نبی پاک دے ہاتھ انج کر کے کیتے دعا واسطے انج تے انج کر کے نبی پاک دے ہاتھ کیتے نا تے حضور نو کیا سونیا آسمان وال ذرا نظراں چکنا تے اللہ دے نبی نے چہرہ اٹھایا دعا کیتی کوئی نہیں تے بارش ہون لگ پئی اللہ دے نبی دا بچپن اتنا بابا دعا کیتی کوئی نہیں انجات تھی میرے نبی نے اٹھائے اللہ نے بارش نازل کر دیتی لو گل مقا دینا انہا لفظاں تے اوہ میرا عربی سونا جدو ہاتھیں اٹھاوے اچھی کہو سبحان اللہ میرا عربی سونا جدو ہاتھیں اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی دیرا نہ لاوے بارش پیا کے میں برس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں آنکھیں غلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں ہر رات علیمہ کی کہندی ہر رات میری بکی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا مکی آئے میں ہس دی پئیاں میرا مکی آئے میں ہس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے میرا سونا جلدی آویں میں ترس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین حضور دا بچپن بھی بڑا بے مثال اور اعلیٰ اور بابرکت ہے اللہ تعالیٰ سانو سارے ملن والے پیغام دروس اصلاحی باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اچھا بھائی آسن بھائی بڑی محبت کر دے نے ایک کوئی سنا دینا پھر او مدینے دی اوئی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی
साड़ी भी औकात हुंदी हसन बिलाल नू वेखणे दी, साड़ी भी औकात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी, मदनी दी जात हुंदी, मदनी दी जात हुंदी। सोना जदों वुजू करदा वुजू लई मैं पानी भरदा, सोना जदों वुजू करदा वुजू लई मैं पानी भरदा, सोने दिया कदमां ते जींदा मैं उथे मरदा। इंज दी मैं नौकरी तू वारी कायनात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी, अखियां दे सामने मदनी दी जात हुंदी। सुबह दी नमाज हुंदी आका दी आवाज हुंदी, आका खुद इमाम हुंदे पिछे ए गुलाम हुंदे, आका खुद इमाम हुंदे पिछे गुलाम हुंदे। सुबह दी नमाज हुंदी सोने दी आवाज हुंदी, मस्जिद नबवी विच खड़ी जमात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी। आखिरी शेर ते बड़ा प्यारा शेर है, तवज्जो करया जे। आका दा बयान सुनदा बिलाल दी अजान सुनदा, आका दा बयान सुनदा बिलाल दी अजान सुनदा। बदर च जान लई जदों मैं ऐलान सुनदा, ते फिर की करदा भला हाथ मेरे छड़ी हुंदी ते तप मैनू चढ़ी हुंदी, हाथ मेरे छड़ी हुंदी तप मैनू चढ़ी हुंदी। उतबा ते शैबा दी मेरे हथों मात हुंदी, अखियां दे साम मदीने दी रात हुंदी, महफिल नात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी। फकीरां ना आए सदा कर चले। या अल्लाह जितने मुसलमान परेशान हाल ने सारे दियां परेशानियां दूर फरमा। या अल्लाह जितने मुसलमान दुनिया छड़ के चले गए सारे अहले ईमान दियां कब्रां नूं जन्नत दा बगीचा बना। या अल्लाह फलस्तीन कश्मीर दे मजलूम मुसलमानां दी गैबी मदद फरमा। अल्लाह जितने आबा व अजदाद साडे दुनिया छड़ के चले गए ने सारे दी मगफरत फरमा दे। या अल्लाह सारे अहले ईमान दी मगफरत फरमा दे। अल्लाह जिन्ने मुसलमान बे औलाद ने मेरे भाई बरादर भाई उमर फारूक साहब समेत जितने मुसलमान बे औलाद ने सारे नेक नरीना साले औलाद अता फरमा। अल्लाह मेरियां जिन्नियां बहना औलाद दी नेमत तो महरूम ने सारे नेक औलाद अता फरमा। या अल्लाह तू सच्चा, तेरा नबी सच्चा, तेरा कुरान सच्चा। रज़ीतु बिल्लाहि रब्बम व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिया। अल्लाह सी तेरे ते राजी हां, तू ही साडे ते राजी हो। या अल्लाह जितने अहबाब तेरे घर च आए बैठे रहे मामा बहना आईयां अल्लाह सारे दा बैठना कबूल फरमा। दिल दियां नेक हाजतां पूरियां फरमा। भाई उस्मान रहमानी साहब एक दो होर दोस्तों के नाम मैंने दसे गए, मेरे नाम याद नहीं रहे। अल्लाह तू जानना है जिन्होंने मेहनत कोशिश कीतियां ने, तू सारियां नू खैर बरकत दा नज़ूल कर। या अल्लाह तू सारियां नू रहमतां नाल नवाज दे। या अल्लाह सारियां नू नेक साले औलाद अता फरमा। जिन्हां नू दित्ती है ताबेदार बना, जिन्हां नू बेटियां दित्तियां उन्हां दे मुकद्दर अच्छे बना। या इलाहुल आलमीन मेरे समेत जिन्हां दे अम्मी अबू फौत हो गए उन्हां दे वालिदैन दी मगफरत फरमा। रब्बिरहम्हुमा कमा रब्बयानी सगीरा। रब्बना आतिना फिद दुनिया हसनतम व फिल आखिरति हसनतम व क़िना अज़ाबन नार। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मदिन व आलिहि व अस्हाबिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन।
نہیں حلیمہ پریشان ہوویں، اللہ نے مینوں بڑا نوازیا ہے، میں تیری پوری خدمت کران گی، تینوں خوش کران گی، میرے پتر نو لے کے جانا۔ تے سیدہ آمنہ علیہ سیدہ حلیمہ علی کی رحمہ جڑیاں نے اللہ اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام نو گودی چکیا، حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا تے محبت پہ گئی دل دے اندر، تے انج کر کے سیدہ آمنہ نو بیٹا پکڑایا۔ ہن ایتھے ایک دو گلاں سمجھن والیاں، اوئے میرا رب کائنات دا مالک و خالق اللہ اکبر کتنا غیرتاں والا میرا رب ہے۔ اللہ تعالیٰ نے میرے لوگ دیاں دینا اونا دائیاں نبی پاک نو چھڑ دیتا، پسند نہیں کیتا، میں آنا دائیاں نہیں چھڑیا، اللہ تعالیٰ نے نا دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا۔ جیڑیاں دل چ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگ دیاں، اے دائی لالچ نہیں لے کے آئی، اللہ اکبر، اللہ نے ہو دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی، جدے دل چ دنیا دا تمام تے لالچ ہے او دائی پسند کیتی، جدے دل چ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے۔ دوجی گل سنیا جے، انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا تے ٹر پیاں، تے سیدہ آمنہ فرماندیاں نے حلیمہ کی گل تو بھی چھڈی جانی ہے میرے پتر نو؟ فرماندی